دلی ای ٹیک نشے دی، لینی ہے راٹھ تاں قدم جما ونج۔ دکھ مالک دی آزمائش ہوندن، جنڑاں بن تے سر تے چا ونج۔ آ رناں آلے کم نہ کیتے کر، ہے مرد تاں ہوش اچ آ ونج۔ چس تاں اے میثم ہجر دے سب نوں، اکھیں کھول تے جیندا۔ اساں تیری جاہ تے بھل کے وی کدی کہیں نوں بہایا نہیں۔ ولایا انج بوہا دل دا جو وت میثم لہایا نہیں۔ تیرے تے ساڈی بس ہو گئی، توں بھاویں سنگ رلایا نہیں۔ محبت کے محبت دا اساں وت ناں وی چایا نہیں۔ تہاڈی عزت دی خاطر میں گھاٹے کھادن، میرا کجھ احسان تاں سمجھو۔ میری کم عقلی تے بے شک ہسو، پر میرے ذہن نوں ذہن تاں سمجھو۔ کیڈا اوکھا ہے میثم انہاں ہنجواں دی، میری جان زبان تاں سمجھو۔ میں اے نہ آہدا وے میں لگدا سمجھو، پر یار انسان۔ مدت توں روح تے دل میرے دا اسے گل دا جھیڑا ہے۔ تسی سارے سیانے ہو، کرو میثم نکھیڑا اے۔ جیہڑے میت سڑیندے ہن، چلو او تاں ہوئے کافر۔ آ جیہڑے جیندے سڑیندے ہن، انہاں دا مذہب کیہڑا اے؟ سائیں بھائی، بے لوڑے وی کدی لوڑ آ ویندن۔ بے لوڑے وی کدی لوڑ آ ویندن، سدا ہکو جہے راہندے جھٹ نہیں۔ او میں اے نہ آہدا وا مین سانبھ کے رکھ، پر آ لاپرواہی دا چھٹ نہیں۔ ہر شے اچ میثم فرق رکھیندا اے۔ اکا انج بندیائی توں ہٹ نہیں، مکے لوڑ تاں کملیا شاپراں وانگوں، پر سجن چھڑیندے سٹ نہیں۔ تھک پئے ہو تے ہک واری وت مارو۔ سائیں بھائی، جداں سک دے جذبے ہی مر کھپ گئے، ہن واپس ہٹن دا کے فائدہ؟ اے معاشرہ ہے نے، اے سارے دکھ میرے نہیں، کوئی تہاڈے وی ہن۔ جداں سک دے جذبے ہی مر کھپ گئے، ہن واپس ہٹن دا کے فائدہ؟ ساڈے لہہ گئے شوق تے ترٹ گئیاں پیگاں، ہن رسیاں وٹن دا کے فائدہ؟ کے فائدہ ہن پچھتائے دا میثم، تھک سٹی ہوئی چٹن دا کے فائدہ؟ جداں جیندیاں گل وچ پا نے سگے تے پھل قبر تے سٹن دا کے فائدہ؟ او مار لے، مار لے، کوئی ٹینشن نہیں۔ سائیں بھائی، کانواں آلی خصلت رکھدن سوہنے، بھاویں شکل دے مور ہن۔ کانواں آلی خصلت رکھدن سوہنے، بھاویں شکل دے مور ہن۔ ڈٹھے ڈھیر منافق میثم، مخلصی آلی ٹردے ٹور ہن۔ سائیں، بندیاں نوں کوئی پرکھ سگیندا ہے؟ سارے ہی اپنے فن دے چور ہن، غرضاں نال اے روپ وٹیندن، باہروں ہور تے اندروں ہور۔ سائیں بھائی، بھاویں ہجر دے جیڈے ہی سیکڑے ہوون، شعر تے توجہ، اے ساڈے جیہاں واسطے شعر ہے۔ بھاویں ہجر دے جیڈے ہی سیکڑے ہوون، بالآخر تا مک ویندن۔ اے وی ڈٹھے نیڑے منزل دے، وت یکدم راہ مک ویندن۔ ازمایا اے میثم غربت دے، جداں گاٹیوں پھاہ مک ویندن۔ او ساڈے جیہاں تے جدن وی بخت آندا اے، افسوس اوہدا ساہ مک ویندے۔ ہتھ ہتھاں وچ پائے ہوئے یاد آندے نے، مکھ موڑ ونجن وی یاد آندا ہے۔ یاد آندا ہے او تیرا ڈھونڈ کے ملنا تے ساڈا توڑ ونجن وی یاد آندا ہے۔ ہر پاسے میثم یاداں ہی یاداں، دل تروڑ ونجن وی یاد آندا ہے۔ تیرے توڑ دے دعوے یاد آندے نے، راہ چھوڑ ونجن وی یاد آندا ہے۔ سائیں، جی نوں جی ای ذہن اچ رکھیں، کہیں دا کوئی اتھے نوکر کوئی نوں، سوچ سمجھ کے ہد شد ماریں، ساہندا ہر کوئی ٹھوکر کوئی نوں۔ ساڈی چپ تے بھل کے سوہنا کہیں نال قطعاً کراڑ کرینا، بختاں آلے جبھ کپ لیندن، ہر کوئی میثم کھوکھر کوئی نوں۔ نہ ساڈے روون نال کوئی اس مڑنا ہے تے نہ نبھے ہوئے ویلے مڑدن۔ انجے روح گھبریندا ہے، اکھیاں چوں انجے کملے اتھرو لڑدن۔ باقی ہر شے زندگی چ پوری ہے میثم، ہک سکھ ہن جیہڑے تھڑدن۔ اسی کینوائیں دسیے ترٹے ہوئے دل دے، ساڈے ہاں اچ کنکرے پڑدن۔ یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی۔ کیویں تہاڈے یار میں چھڑیاں ماراں، میں کملیو ڈیرے دار آں۔ میں لج تے شرم توں چپ آں میثم، جے بولاں تاں تلوار آں۔ مغروراں نوں کدی گھاہ نہیں پایا، میں عاجزاں دا تابعدار آں۔ عباس دے علم دا سایہ اے میں تے شبیر دا ماتمدار آں۔ تیں پیار اچ لٹیا، یا علی، یا علی۔ تیں پیار اچ لٹیا سہہ گیا میثم، میڈے گئے گزرے آسی ناسے۔ جے کدی دشمنی ہوندی، قسم خدا دی کھڑکار ہوندے ہر پاسے۔ ساڈے نال مقابلے ہوش اچ ہیں، کتھے تولے تے کتھے ماسے۔ کملیا تینوں لکھ پتیا، جداں ملک ہا دا سی ادن کروڑیے ہاسے۔ اے تاں رب سائیں بہتر جاندا ہے، اسی بد آئیں یا بدنام آئیں۔ پر اے منسو قطعاً منافق نائیں، جو ہائیں اسی او سرعام آئیں۔ نہیں ظرف ضمیر نوں ویچیا میثم، بھاویں اجڑی ہوئی ہک شام آئیں۔ اسی کہیں دے یار قصیدے پڑھیے، کیوں اسی کوئی یار غلام آئیں۔ اسی کہیں دی ٹیک تے اٹھیے بہویے، ایڈے یار ہزاری کوئی نہ۔ ساڈا معیار اے میثم گل بات اے، اسی مال بازاری کوئی نہ۔ نہیں کہیں دی قطعاً خوشامد کیتی، اسی لوک مداری کوئی نہ۔ اسی شاہاں من دیاں مرضیاں دے، کہیں دے درباری کوئی نہ۔